آمنہ دا چن چڑھیا دن سووار دا دکھیاں دے دکھ دور ہوئے موسم آیا اے بہار دا واری واری جاواں میں اس مکے دے یتیم تو واری واری جاواں میں اس مکے دے یتیم تو مٹھی جی زبان والے دلاں دے حکیم تو رنگے گئے جنہ دار ملیا سرکار دا رنگے گئے جنہ دار ملیا سرکار دا آمنہ دا چن چڑھیا دن سووار دا دکھیاں دے دکھ دور ہوئے موسم آیا اے بہار دا دکھیاں دے دکھ دور ہوئے موسم آیا اے بہار دا یوسف نو ویکھیا تے انگلیاں کٹیاں یوسف نو ویکھیا تے انگلیاں کٹیاں آقا دے دیوانے آنے جانا لوٹا سٹیاں آمنہ دے کار چن چڑھیا دن سووار دا دکھیاں دے دکھ دور ہوئے موسم آیا اے بہار دا اوندے مکھڑے تو چن نو ہے روشنی ملی اوندے مکھڑے تو چن نو ہے روشنی ملی اوندے مکھڑے تو چن نو ہے روشنی ملی لاکھوں واری لوگو تن من اپنا قربان کرام اوندے مکھڑے تو چن نو ہے روشنی ملی لاکھوں واری لوگو تن من دن قربان کرام ہر پاسے چرچے ہوئے اوندی چمکار دے ہر پاسے چرچے ہوئے اوندی چمکار دے آمنہ دا چن چڑھیا دن سووار دا دکھیاں دے دکھ دور ہوئے موسم آیا اے بہار دا واجب الاحترام سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین امام کل سید الرسول امام المعصومین خاتم النبیین رحمت للعالمین فاطمہ کے بابا حسن و حسین کے نانا عبداللہ کے بیٹے آمنہ کے لہتے جگر پوری کائنات کے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و آلات ہون صاحبوں اور عزیز ساتھیوں بزرگوں نوجوان ساتھیوں عزیز طلباء عزت لائق میری نہایت ہی اسلامی ماؤ اور بہنوں تسی حضرات جتنے بھی لوگ وقت سے تشریف لے کے آئے ہو اللہ مالک اگے دعا ہے دلوں دعا کرنا اللہ پاک تواڈی زندگی بھر دے سارے دکھ ہی ختم فرما دے اللہ زندگی بھر دیاں نیک خواہشات تہاڈیاں پوریاں فرما دے وے میرے محترم بھائیو بزرگو اج دے اس عظیم الشان خطبہ جمعہ اندر میں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دا میں انہاں دا تذکرہ کرنا چاہنا۔ آپ علیہ السلام دے بچپن دے حوالے نال میں کچھ گزارشات تہاڈے سامنے رکھا دا۔ اللہ مالک اگے دعا ہے اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیوں، نوجوان ساتھیوں، جتنی بھی توجہ دے نال نبی پاک علیہ السلام دیاں تسی باتاں سنو دے، قیامت دا دن ہوئے دا اللہ پاک دے پیغمبر اونی توجہ دے نال تہاڑیاں بھی باتاں سنن دے تے اپنے رب دے سامنے سفارش کر دیں دے۔ اللہ اکبر، سنو دل لگا کے۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آلے دنیا تے آئے نہیں دے، آپ دے مقام دے تذکرے پہلے نے، آپ دے نام دے تذکرے پہلے نے، آپ دا تورات و انجیل اندر تذکرہ موجود ہے۔ یہودی اس باتوں واقف نے کہ اللہ پاک دے پیغمبر جڑے پہلے آئے او سونے نبی پاک دی ذات تو واقف نے کہ ایک وقت ایسا آن والا ہے اللہ پاک نے اپنا آخری محبوب پیغمبر بھیجنا جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے تذکرے تے اودوں دے نے جدوں دا اللہ پاک نے کائنات نو بنایا، جدوں دا اللہ پاک نے زمین آسمان نو بنایا، کہنو والا انہاں لفظاں نال ترجمانی کردا ہے۔ کاف کندیاں مندلا جے پہلی آئی سن، کاف کندیاں مندلا جے پہلی آئی سن، تے میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالت دا، وچ بابل دے پیش گوئی ہوئی سی، وچ بابل دے پیش گوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، وچ بابل دے پیش گوئی ہوئی سی، سم سام زمین نو باغ لگے، جیری مدتاں تو موئی ہوئی سی، سونے نبی دنیا تے آئے نہیں دے، آپ دے عام دے تذکرے ہو رہے نے، میرے آقا کن حالات اندر پھر تشریف لے کے آئے، آج جو حالات تیرے ملک دے بن چکے نے، اگر برائی نو دیکھیا جائے کوئی ایسا زمین دا خطہ نظر نہیں آ رہا، ہر جگہ تے برائی نظر آ رہی ہے، زمین دا خطہ کوئی ایسا نظر نہیں آ رہا، زمین دے ہر خطے تے ایسے ٹائم چوری تے ڈکیتی تے ڈاکو نظر آ رہے نے، زمین دا خطہ دیکھیا جائے اس ٹائم ویکھیا جائے کیڑا ملک تیرے ملک دا کیڑا زمین دا ٹکڑا جتھے سودی کاروبار نہیں کیتا جا رہا، میں تیرے ملک دی بات بیان پیا کرنا، کیڑا تیرے ملک دا ایسا ٹکڑا ہے جتھے اللہ پاک دی ذات دے نال شرک نہیں کیتا جا رہا، تیرے ملک دے بات تیرے سامنے پیا رکھنا، آج بیٹیاں پیدا ہوندیاں نے چہرے مرجائے جاندے نے، بیٹیاں پیدا ہوندیاں نو زندہ ہی ماریا جا رہا ہے، انہاں نو قتل کیتا جا رہا ہے، میرے پیغمبر دے آن تو پہلے عرب دے حالات سندے، زندہ
بیٹیاں نو دفن کیتا جا رہا ہے، قتل و غارتاں میں ایک دوسرے دے حق کھادے جا رہے نے، برا برا دا خون کیتے جا رہا ہے، اس طرح ہی حالات گزر رہے نے۔ لوگ اللہ پاک نو چھڑ کے حجراں تے شجراں دی پوجا پہ کردے نے، اینا در در دے پجاریاں نو لوکی پوجتے پیسن، قبرانو نالے حجرانو نالے شجرانو، لوکی پوجتے پیسن قبرانو حجرانو نالے شجرانو، اینا در در دے پجاریاں نو سونا ایک در تے جکان آیا، بیٹیاں روندیاں تے قرلاندیاں نو، بیٹیاں روندیاں تے قرلاندیاں نو، زندائی قبراں وچ پورے آ جاندا سی، اینا بے قص تے مظلوم علی سونا رحمت دا امام آیا، ساری کائنات دا بن کے امام آیا، کل نبیاں دا سلطان آیا۔ غور کرنا میرے آقا ان حالات اندر تشریف لے آئے، سوموار دا دینے آمینہ دی گود اندر میرے آقا تشریف لے کے آئے، مکے دی سرزمین بہاراں لگ گئیاں، مکے دے اندر افواہاں پھیل گئیاں نے، آمینہ دی گود اندر اللہ پاک نے بیٹا دیتا ہے، ایڈا سونا تے حسین بیٹا ہے، نوندے جیسا کسے دا بیٹا ہے ہی کوئی نہیں دا، رشتہ دار ویکھن واسطے آ رہے نے، لوگ ویکھن واسطے آ رہے نے، دادے سردار عبد المطلب نو پتہ چلیا نا، جلدی جلدی آئے، آکے اپنے پوتے نو اٹھا لے آئے، دیکھی جا رہے نے، وقت گزر داریا نام عرب دارواج ایسی پنڈاں تے شہراں چوتائیاں آئیاں کر دیاں سندیاں، عرب دے وچوں بچیاں نو لے جاندیاں سن، لے جا کر کے دودھ اپنا پلایا کر دیاں سی، اے ہدائیاں آ رہیاں نے، اے نادائیاں دے اندر ایک دائی دا نائے جندہ نا حلیمہ ہے، ایندہ نا بڑا علماء نو یاد، ایندہ نا توانو بڑا یاد، ایندہ نا یاد کیوں کیتا گیا، باقی دائیاں دے نام کیوں نہیں مل دے پین، اس دائی دا نا اس واسطے مشہور ہو گیا، اس دائی نے سونے پیغمبر نو اٹھا لے آئے تے اپنی گود اندر لے آئے، اللہ پاک نے جی میں میرے پیغمبر نو چمکا دیتا، اس طرح اس دائی دا نا بھی چمکا دیتا ہے، سیدہ حلیمہ آئیاں نا کار کردہ دروازہ کھڑکا رہیاں نے، پوچھی جا رہیاں نے بچہ ہے کہ نہیں، اگو جواب مل دائے، دائیاں بچے تے لے گئیاں نے، بلاخر سیدہ آمینہ دا دروازہ کھٹکھٹایا، اندروں آواز آندی سیدہ آمینہ فرمان دیا نے، حلیمہ بچہ تے ہے گائے پر ہے گا یتیم، اے یتیم بچائے، سیدہ حلیمہ فرما دیا نے، میں اپنے خامد حارثہ دے نال ذرا مشورہ کر لواں، عقل مند تے دنا عورتاں سمجھدار عورتاں اپنی مردی نال کوئی کام نہیں کر دیا، کردہ جیرا بھی کام کرنا ہوئے اپنے خامد دے نال مشورہ کر دیا نے، اے دائی حلیمہ اپنے خامد نال مشورہ بھی کر دیے، حارث بول کے کہنے لگا حلیمہ خالی ہاتھ جو جانا ہے، خالی نہ لو کچھ نہ کچھ تے ہونا چاہیے، جا بچہ پامے یتیم میں تو اٹھا کے لایا، سیدہ حلیمہ گئیا، جا کے فرمان دیا نے آمینہ لیا بچہ وخات سیدہ، سیدہ آمینہ نے بچہ اٹھایا ہے، سیدہ حلیمہ دے حوالے کر دیتا ہے،
सैयदा हलीमा ने मेरे पैगंबर दे चेहरे तो जिस वेले कपड़ा हटाया सोने नबी दा चेहरा इंज प्या चमकदा है जिवें 14वीं रात दा चन प्या चमकदा है। कहने वाला बड़ी प्यारी बात करदा है, ओ बाग जाग पैनी सब तो पीछे आउण वालीए। कल्ले भाग ही नहीं जाके हजरत साहब मैं बात अगे बढ़ा के बयान करा, ओ किस्मत जाग पईयां सब तो पीछे आने वालीए। भाग जाग पैनी सब तो पीछे आने वालीए, तेरे मुकद्दर जाग पै सब तो पीछे आने वालीए। भाग जाग पैनी सब तो पीछे आने वालीए, तू ते रब दिया रहमत तानो लुटिया दाइया सारिया दमान तोड़ सुटिया नी हौली हौली जानो वालीए। सैयदा हलीमा ने उठा लिया मेरे पैगंबर नो, कहने वाला बड़ी प्यारी तर्जमानी करदा है, इनू समझी ना तो यतीम जान के इनू छड़ ना जामी तो यतीम जान के इनू समझी ना तो यतीम जान के ए तेरे घर विच सुकियां खजूरां नू गावेदा मक्के दा यतीम तेरे इजड़े चरावेदा। लोगों गल नहीं सी हलीमा ने जो उठा लिया किसी और दाई ने क्यों नहीं लिया, असल अंदर बात ऐसी अर्श वाले रब नू किसे दाई दी गोद मंजूर नहीं सी। अगर अल्लाह पाक नू गोद पसंद आई दाई हलीमा दी आई है, इस वास्ते दाई हलीमा ने मेरे पैगंबर नू उठा लिया ते लैके जा रही ने। जिस वेले जा रही ने ना पहले वालियां दाइयां ते बड़ी देर दियां पहले जा चुकियां ने, ऐ सवारी भी बीमार जी है। सैयदा हलीमा दे नीचे वेले मेरे पैगंबर नो सवारी ते सवार कीता ना, अल्लाह पाक ने दी सवारी नो तंदुरुस्तियां ता फरमा दितियां। सवारी इन्नी को तेज चलन लग पई जरिया पहले दे सवार गए ने उन्हां नू क्रॉस कर दिता है। ए लोग पूछन लगे आवाज दे के हलीमा की गल सवारी ते नहीं बदलियो, तेरी ते बीमार ते लिसी जई सवारी सी ते सवारी बड़ी तंदुरुस्त जे जा रही है। सैयदा हलीमा फरमांदियां ने मैं सवारी नहीं बदली सवारी दा सवार बदल आए। मेरे पैगंबर सवारी ते सवार ने। सैयदा हलीमा अपने घर अंदर पहुंचिया, सैयदा हलीमा खुद अपनी घर की कफियत बयान करन लगियां ने, गौर करया जे। सैयदा हलीमा फरमादियां ने मेरे घर के अंदर फाके ही फाके संदे जिदों दा मैं इस बच्चे नू लैके आंदा है अल्लाह पाक ने रहमतां ही रहमतां कर दितियां ने, अल्लाह पाक ने बरकतां ही बरकत कर दितियां ने। किन्नियां को अल्लाह पाक ने बरकतां कर दितियां ने, गौर करया जे जरा। सैयदा हलीमा फरमांदियां ने मेरा एक बेटा और भी है अब्दुल्ला, मैं इनू दुध पिलांदी सां ते रोंदा रहिंदा सी, इन्ना दुध नहीं सी आंदा कि पेट भर लवे ते चुप करके सौ जावे। ए मेरा बेटा अब्दुल्ला सारी सारी रात रोंदा रहिंदा सी जिदों दा मैं इस बच्चे नू लैके आंदा है। अल्लाह पाक ने मैनू जिस्मानी तौर ते शिफावां ता फरमा दितियां, मैं जिदों दा इनू अपनी छाती दे नाल लाया है ये भी बच्चा दुध पी रहा है, मेरा बेटा अब्दुल्ला भी दुध पी रहा है। ओ दिन गए ते आ दिन आए ने, मेरा बेटा रज के दुध भी पींदा सुकून दी निंदर भी सौंदा है।
اللہ پاک نے انیاں کو برکتاں عطا کر دتیاں نے۔ ایک دن ایسا بھی ہویا سیدہ حلیمہ فرماندیاں نے میں جرے پاسو اپنے بیٹے عبداللہ نو دودھ پلاندے سا، ایک دن میں اس بچے نو اس بیٹے نو او سیڈ تے جسم نال لایا تے نے دودھ پیتا ہی کوئی نہیں دا، انہیں منہ ہی پھیر لیا۔ حضرت صاحب گل کیے میرے پیغمبر نے بچپن دے اندر ثابت کر دیتا ہے نی میری رضائی ماں حلیمہ میں اپنے ویر دا حق نہیں کھانا چاہتا، میں اپنے ویر دا حق نہیں پینا چاہتا۔ لوگوں دنیا اندر کسے بندے دی ایسی مثال نہیں ملدی جن دی زندگی دا بچپن تے جوانی بڑا پا ساڈے واسطے نمونہ ہوئے سوا اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے۔ میرے پیغمبر نے اپنے بچپنے دی عمر اندر پزے بات ثابت کر دیتی ہے میں کسے دا حق نہیں کھانا چاہتا، میں کسے دا حق نہیں پینا چاہتا۔ سیدہ حلیمہ فرما دیاں نے میرے بیٹے بکریاں لا کے صبح جاندے تے شام نو آندے، اے شام نو آیا کر دے تے پھر بھی بکریاں انجی لگن جویں بھکھیاں نے، بکریاں راج کے کوئی نہیں آندیاں۔ ماں حلیمہ فرما دیاں نے بکریاں دا دودھ چو کے اسی گزارا کر دے سا، اینا دودھ بھی نہیں ہوندا سی کہ آسانی دے نار کر دے معاملات نو درست کر سکیے، پر جدوں دا میں اس بچے نو لے کے آندا ہے اللہ پاک نے انیاں کو برکتاں عطا کر دتیاں نے۔ میرے بیٹے ہن بکریاں لے کے جاندے، تھوڑی دیر ہی لے کے جاندے تے واپس لے کے آندے تے جانوراں دیاں انج ککھاں نکلیاں ہوندیاں، انج رجیاں ہوئیاں بکریاں دیاں۔ اللہ پاک نے انیاں کو برکتاں عطا فرما دتیاں نے۔ اللہ پاک دے پیغمبر سیدہ حلیمہ دے کول اپنی بچپن والی زندگی گزارے نے، 2 سال تک ماں حلیمہ نے نو دودھ پلایا۔ 2 سال گزر جانے دے بعد سیدہ حلیمہ واپس لے گئیاں نے، جا کے سیدہ آمینہ نو فرمان دیا نے آمینہ اللہ تیری امانت سے میرے کو واپس کر لے، واپس کر دیتا میرے پیغمبر نو، پر ماں حلیمہ دے دل نو سکون کوئی نہ آیا۔ سیدہ حلیمہ فرمان دیا نے آمینہ اگر اجازت دے اگر اجازت دے میں اس بچے نو تھوڑے سال واسطے اور رکھ لواں۔ ماں آمینہ نے اجازت دے دتیاں، ایک روایت دے مطابق 4 سال ماں حلیمہ نے رکھیا، ایک روایت دے مطابق 5 سال ماں حلیمہ نے رکھیا، ایک روایت دے مطابق ماں حلیمہ نے 6 سال رکھیا، پر انہاں نالوں 4 تے 5 سال والی بات ٹھیک ہے۔ ماں حلیمہ واپس لے کے آ گئیاں کیونکہ برکتاں میرے پیغمبر دیاں انیاں سندیاں کتھے دل کرے آمینہ دے حوالے کرن تے۔ سیدہ حلیمہ لے کے آ گئیاں میرے پیغمبر سیدہ حلیمہ دے کول اپنی بچپن والی زندگی پہ گزار دینے۔ ایک دن ایسا ہویا نا ماں حلیمہ جیریاں نے انہاں نو اللہ دے پیغمبر کہن لگے امی جی میں بھی اپنے ویران دے نال جنگل اندر جانا چاہنا۔ ماں حلیمہ فرما دیاں نے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم دل تے نہیں کرتا تینو بھیجن واسطے، پر پھر بھی تیرا دل کرتا گھومن پھرن جان واسطے، تیرا دل کرتا فضاواں جان واسطے، تیرا دل کرتا پرندے ویکھن واسطے، جا میرا بیٹا چلا جا۔ اللہ پاک دے پیغمبر چلے گئے۔ ایک دن ایسا بھی آیا اللہ پاک دے پیغمبر ماں حلیمہ دے بچیاں دے نال
کھیڑدے پینے کھیڑدیاں کھیڑدیاں اللہ پاک دے دو فرشتے آ گئے نے میرے پیغمبر نو پکڑیا تے زمین تے لٹا دیتا ہے سونے نبی دا سینہ چاک کر دیتا ماں حلیمہ دے بیٹے ویکھ رہے نے انہاں دوڑ لا دیتے جا کر کے ماں حلیمہ نو فرماندے نے امی نو جرا ساڈا مکی بھائی ہے نا انہوں دو بندیاں نے آ کے قتل کر دیتا ہے ماں نو کتھے سکون ملدا ہے چاہے رضائی ماں کیوں نہ ہوئے حضرت صاحب سکی ماں دی تے وفا بیانی نہیں کیتی جا سکتی پر اے رضائی ماں ہے تے پر عام بیٹیاں دی عام محبت ہویا کر دی ہے اے تے محبت ساری کائنات پیغمبر جناب محمد دے نالے صلی اللہ علیہ وسلم ماں حلیمہ جلدی دے نال دوڑ پئے میں تے مطالعہ پہ کردا سا قبیلے دے لوگاں سنیا اے قبیلے دے لوگ بھی دوڑ پے اے حارس بھی دوڑ پیا جس ویلے دوڑ دیاں جا کے میرے پیغمبر نو ویکھیا نا سونے نبی کھلے نے تے حیران تے پریشان جانے ماں حلیمہ نے جا کر کے سونے پیغمبر نو سینے نہ لا لیا میرے پیغمبر دی 4 سال دی عمر ماں حلیمہ فرماندیاں نے بیٹا خیر تے ہے وے کیویں پریشان تے رنگ اڈیا میرے آقا فرماندے امی جی پتہ تے مینوں بھی نہیں میرے نال کی ہویا دو بندے آئے نے نینو زمین تے لٹا لیا سینے تو لے کے ناف تک میرے جسم نو چاک کر دیتا گیا میرے دل نو نکالیا گیا تو کے صاف کر کے پھر واپس رکھ دیتا گیا اے معاملہ میرے پیغمبر دے نال مفسرین نے لکھیا 4 دفعہ پیش آیا ایک تے بچپنے دی عمر ایک پھر میرے پیغمبر دی 10 سال دی عمر ہوئی نا پھر اس طرح معاملہ پیش آیا جس ویلے سونے نبی غار اندر عبادت پہ کر دے اردو بھی یہ معاملہ پیش آیا چوتھی بار تے آخری دفعہ سونے پیغمبر دے نال اے معاملہ پیش آیا جدو سونے نبی معراج تے جان لگے اردو بھی آپ دا سینہ چاک کر دیتا گیا آپ علیہ السلام دے سینے نو تو دیتا گیا آپ دے دل نو پاک کر دیتا گیا اللہ پاک دے پیغمبر دے اس کا جس ویلے سینے نو پاک تے صاف کر دیتا گیا ماں حلیمہ نے کپڑا اٹھایا سونے نبی دا جسم ویکھیا نہ تے کوئی ٹانکا نظر آیا نہ کوئی زخم نظر آیا حیران دیاں حیران ہی رہ گئیاں میرے آقا فرماندے امی جان او 2 بندے ساندے انہاں دے وچوں ایک بندے نے میاندیاں جاندیاں میرے جسم دے انج کر کے ہاتھ پھیریا تے میرا سارا جسم ہی ٹھیک ہو گیا ہے اللہ اکبر اللہ پاک دے پیغمبر زندگی گزار رہے نے یہ لوگاں دے اندر باتاں گزرنیاں شروع ہو گئیاں ماں حلیمہ ڈر گئیاں کئیاں لوگاں نے آکھیا حلیمہ اینو کسے رہبر کو لے جا کے چیک کرو اینو دم کروانا جی میں ماواں ڈر جاندیاں نے میرا چھوٹا جا بیٹا ہے ماں دے دل نو سکون نہ آ سکیا سیدہ حلیمہ لے کے گئیاں ایک رہبر دے کول اس رہبر دے کول جس ویلے لے کے گئیاں نا جا کے نو ساری گل سنائے ایندا سینہ چاک کر دیتا گیا ہے میں ڈر گئیاں میرے بیٹے نو دم تے کرو نا دسو ذرا میرے بیٹے نو کی ہویا ہے اس رہبر نے سونے پیغمبر مبارک تو پکڑ لیا تے رولا پانا شروع کر دیتا ہے آندہ لوگوں ان قریب بچہ بڑا ہوئے دا تو آڈیا معبوداں دی توہین کرے دا لہذا اس بچے نو قتل کر دیتا جائے ماں حلیمہ فرما دیا تو کنج دیا گلاں کرن لگ پیائے ایندے کلو بادو چھڑایا تے کر لے گئیا اپنے خامد نو گل سنائے حضرت حارثہ نال آئے نا سیدہ آمنہ نو واپسی کر دیتے گئے میرے
میرے پیغمبر زندگی اپنی ماں جان دے کول سیدہ آمینہ دے کول ان گزار دے پہنے میرے پیغمبر دی 6 سال دی عمر ہو گئی آپ فرماندیاں نے سیدہ آمینہ کہن لگیا سردار عبد المطلب جی اگر تسی اجازت دیو نا میں اپنے بیٹے نو دی باپ دی قبر دی زیارت نہ کروا لیا ماں اگر تہاڈی اجازت ہوئے نا سردار عبد المطلب نے اجازت دے دتیا میرے آقا نو لے کر کے سیدہ آمینہ جا رہی نے انہاں دے نال کلونڈی بی بی ام ایمن بھی جا رہی ہے اے تیناں دا قافلہ مکیوں نکلیا تے یسرب اندر پہنچ گیا حضرت صاحب پہلے یسرب سی بعد اندر مدینہ طیبہ بن گیا ہون مدینہ طیبہ دے نام نال یاد کیتا جاندا اس جگہ نو میرے پیغمبر دی ماں ایتھے پہنچی نا آ دسیا تیرے باپ دی قبر ہے باپ دی قبر دیاں زیارتاں کروائیاں کچھ دن اوتھے ٹھہریاں تے واپس آ رہیاں نے جس ویلے آپ مقام تے پہنچے مقام ابواب تے پہنچے نا سیدہ آمینہ دی طبیعت خراب ہو گئی انی کو خراب ہوئی کہ زندگی نے وفا نہ کی تھی علاج کروان دیا رہیاں بالآخر زندگی وفا نہ کی تھی سیدہ آمینہ فرما دیا نے اے ام ایمن میرے بیٹے دا بادو تیرے حوالے امانت دے جا کے سردار عبد المطلب دے حوالے کر دینا میرے پیغمبر دی ماں بھی انہاں دے سر تو سایہ ختم کر گئی ہے پہلے باپ دا سایہ ختم میرے پیغمبر 6 سال دے ہوئے سونے نبی دی ماں دا بھی سایہ ختم ہو گیا ہے میرے پیغمبر دی کفالت دی ذمہ داری سردار عبد المطلب نے اٹھا لے میرے پیغمبر دی عمر 7 سال دی ہوئی نا سونے نبی دی اکھاں خراب ہو گئیاں اکھاں اندر درد ہو رہا میرے پیغمبر دے دادا جان نو کسے دسیا فلانی جگہ تے رہبر رہندا ہے اکھاں دا بڑا اچھا علاج کر لیندا ہے سردار عبد المطلب نے سونے پیغمبر نو نال لیا اپنے پوتے نو نال لیا تے رہبر کول پہنچے جا کے لوگاں کولوں پوچھیا لوگ آندے نے رہبر اپنے کمرے اندر داخل ہے عبادت اندر مصروف ہے جدو عبادت کردا ہے کہ 1 سال تک باہر نہیں آندا اے باہر آئے دا تے اپنی مرضی دے نال آئے دا اے بلایا بھی باہر نہیں جینے آنا آلے گلاں باتاں ہو ہی رہیاں نے اے رہبر دوڑ کر کے اپنے کمرے چو باہر آیا آ کر کے سونے پیغمبر نو دیکھیا نا سردار عبد المطلب دے نال ہم کلام ہویا گلاں باتاں لگ پیاں کہن لگا تسی کدھر آئے ہو آندے میرے بیٹے دیاں اکھاں اندر درد ہے میں دم قرآن واسطے آیا اکھاں چیک قرآن واسطے آیا آندے میں تے طبیب نا تے ڈاکٹر جنوں میرے کو لے آندا جے میں تے مریض ہاں جنوں میرے کو لے آندا جے تے آپ ہی بڑا وڈا طبیب ہے اے آپ ہی بڑا وڈا حکیم ہے اے لاجواب ہو گئے خاموش ہو گئے اے کہن لگا رہبر میں اپنے معبد خانے اندر عبادت پیا کردا سا میرا خیمہ جہرائے انج لرزہ پر انداز کمبن لگ پیا جی میں زلزلہ آ جاندا ہے اگر میں جلدی باہر نہ آندا مینوں ڈر سی کتے دی چھاتی نہ گر جائے آندا مینوں تے انج معلوم ہو رہا ہے اے جرا بچہ تسی میرے کو لے کے آئے دے تے اللہ پاک دا آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نو کہن لگے سردار عبد المطلب نو طبیب کہن لگا رہبر کہندا اس بچے نو لے جاؤ ایندا لواب نکال کر کے ایندی اکھاں تے لا دیا تے اللہ پاک شفا عطا فرما دے دا میرے پیغمبر دن گزارے نے سونے نبی دی زندگی 8 سال دی ہوئی ہے سردار عبد المطلب دا سایہ بھی
سر تو ختم ہو گیا، سردار عبد المطلب بھی دنیا تو چلا گیا، میرے پیغمبر دی کفالت انہاں دے چاچا ابو طالب دے کول آ گئی ہے۔ ابو طالب میرے پیغمبر دی کفالت پہ کردا ہے۔ سونے نبی دی زندگی 12 سال دی ہو گئی۔ ایک وقت ایسا بھی آیا، ابو طالب کہن لگا بیٹا میں جان لگا وا ملک شام اندر تجارت دی غرض تے کچھ دن لا کے آوادا، میرے لئے سینے دے نال لایا، میرے پیغمبر سینے نال چمٹ گئے، سونے نبی گردن دے نال چمٹ گئے، جی میں ماں باپ جائے بچے چمٹ جاندے لتاں دے نال، بچے چمٹ جاندے جسم دے نال، ابو میں بھی نال جانا چاہنا، امی جان میں بھی نال جانا چاہنا، ابو طالب دے نال چمٹ گئے، کہن لگے میرے آقا اب میں بھی تواڈے نال ہی چاچا جی جانا چاہنا، چاچے نے نال لے لیتے جا رہے نے، چل دیا ایک بسرا جگہ دا نا اوتھے پہنچے، ایک عیسائی رہبر نے ویکھیا، اے ویکھدیاں اپنے ساتھیاں نوں آندا اے جڑا پہاڑ تو لوگ تھلے رہ رہے نے، انہاں دے وچ جڑا بچہ ہے مینوں تے انج معلوم ہوندا جویں سید المرسلین آ گیا ہے، اللہ پاک دا آخری پیغمبر جناب محمد آ گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ لوگ کہنے لگے تانوں کیویں پتہ ہے؟ آندے مینوں انج پتہ لگا ہے جدوں پہاڑ تو تھلے آ رہے سی درخت پتھر جھک کے انہاں نوں سجدہ پہ کردے سی، میرے پیغمبر نوں درخت پتھر پہچان گئے، افسوس والی بات ہے اج دا مسلمان میرے پیغمبر دی شان تے عظمت نوں نہ پہچان سکیا۔ حضرت صاحب اسی تے نبی پاک نالوں جو پیار کرنے آ، اسی تے نبی پاک نالوں جو محبت پہ کرنے آ، جویں نبی پاک دے صحابہ کر کے گئے نے۔